بسم اللہ الرحمن الرحیم۔ جتنے غریب گھر ہیں اجالوں سے دور دور، جتنے غریب گھر ہیں اجالوں سے دور دور، اتنی ہی روشنی میں ستاروں سے چھین لوں۔ اور جتنے غریب تن ہیں جاڑوں سے بے نیاز، اور جتنے غریب تن ہیں جاڑوں سے بے نیاز، اتنی ہی چادریں میں مزاروں سے چھین لوں۔ اتنی تو جرتیں ہوں میری کم از کم بلند، شاہوں کے تاج فقط اشاروں سے چھین لوں۔ اب میں یزدانی صاحب کہتے ہیں کہ ایک بار پھر تو وہ کسی توحید پرست نے، ایک رب کو ماننے والے نے معاشرے کو دیکھا تو عکاسی کی، اس کا درد ان اشعار میں اس کی زبان پہ آیا کہ جتنے غریب گھر ہیں اجالوں سے دور دور، جتنے غریب گھر ہیں اجالوں سے دور دور، اتنی ہی روشنی میں ستاروں سے چھین لوں۔ اور جتنے غریب تن ہیں جاڑوں سے بے نیاز، جتنے غریب تن ہیں جاڑوں سے بے نیاز، اتنی ہی چادریں میں مزاروں سے چھین لوں۔ اور اتنی تو جرتیں ہوں میری کم از کم بلند، شاہوں کے تاج فقط اشاروں سے چھین لوں۔ تو اب میں بلا تاخیر اپنے محترم قائد عبدالرؤف یزدانی صاحب کو زحمت دیتا ہوں، وہ اپنے خیالات کا اظہار کرتے ہیں۔ محترم مولانا عبدالرؤف یزدانی صاحب۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم۔ 20 بند رکھو۔ انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد۔ کما بارک علی ابراہیم وعلی آل ابراہیم۔ انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان
بسم اللہ الرحمن الرحیم ورفعنا لك ذكرك ورفعنا کا ذکر ورفعنا لك ذکرک اے میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم اساں نے تواڈے ذکر نو بلند کر دتا لاکا واسطے تواڈے سامعین محترم، اللہ عظیم و برتر دی کتاب مبین دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 30واں پارہ سورۃ انعام علم نشرہ اس مقام عظیم الشان نو اللہ خالق و مالک نے امام کائنات جناب محمد الرسول اللہ جڑے جاگ دے ہو نا او آقا نال اپنے پیار محبت دا ثبوت دے ہو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مکہ معظمہ وچ نازل فرمائے۔ چونیا شہر دے بسنے والوں ٹریبل اج دا اے عظیم الشان فقید المثال اس جامع مسجد موتی اہل حدیث المعروف مسجد رحمانیہ جس دے اندر میرے برادر بھائی عبدالحفیظ صاحب، محترم برادر بھائی عبدالرؤف صاحب،
انہاں دے دیگر رفقا نوجوانان بزرگ احباب جنہاں اے دے وچ کاوش کیتی ہے، محنت کیتی ہے، شمولیت کیتی ہے، حاضری دیتی ہے، اللہ اپنی بارگاہ اندر شرف قبولیت نال نواز دے۔ میں گفتگو ادو کراں گا جدو گوڈے چھڈ کے بیٹھو۔ میری ایک اپنی طبیعت ہے، ہر خطیب دا اپنا مزاج ہوندا ہے۔ اہل حدیث ہووے جیڑا خلاف حدیث کم ویکھے تے اوتھے ہی ٹوک دے۔ آقا علیہ السلام نے سختی نہ منع فرمایا، ٹول آ کے انگلا چنگلا پا کے گوڈے بن کے بہن تو سختی نہ منع کیتا ہے۔ ہاں کوئی مجبور ہے، بیمار ہے، ضعیف العمر ہے، وڈیر ہے، بغیر ٹیک کے نہیں بیٹھ سکتا، انہوں اسلام نے اجازت دیتی جی نوجوان ہی دیواراں دے سہارے بہ گئے تے انہاں کشمیر آزاد کروا لے۔ ایس ٹپڑیاں نو ذرا بند کراؤ۔ میرے تو قبل میرے مسلک میری جماعت دے میرے ہم سفر ہم اثر ہم کلاس محترم حافظ محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ تعالی، الحمدللہ ثم الحمدللہ، اسا مشکات تو لے کے بخاری تک ایک پھٹی تے کٹھیاں بیٹھ کے پڑھے الحمدللہ۔ چیئرمین صاحب، حق کے بیان کرنے سے مومن رک نہیں سکتا، اتر سکتا ہے سر خوددار کا مگر جھک نہیں سکتا، ہووے وابی تے خشک نہ ہووے۔ بابا جی ہووے وابی تے خشکی دا نہ پھنڈیا ہووے، اے کتھے لکھی یہ گل؟ اے جی اے کیڑے مدرسے دے فارغ نے، اے کتھے پڑھے نے، انہاں نو کی ہوندا ہے؟ ایک گل رب نو چنگی لگ دی، چونی آلیو کی تو انو آج مری چو کٹ کی آندہ برف باری چو، انشاءاللہ میرے ہوں دیا تو انو کوئی نہیں پھڑ کے کھڑے گا، میں اس بات دی ضمانت دینا۔ اے سعادت میرے حصے ہی ہوں دی، تسی کم از کم اپنے بیٹھن دا تے ثبوت دیو۔ میں قرآن پڑھا تے سبحان اللہ دی آواز آئے، کا دی؟ کا دی؟ تھوڑی آواز گونجنی چاہیے، کا دی؟ آج جڑا کھلوتا ملا نا، اینا تے منو ذرا زیادہ ہی پیار آ رہا ہے،
اے میرے ویر کنی کو دیر کھلوتے رہن گے ذرا جے تھوڑے جے اڑا ہو جاؤ نا تو انہاں نوں بھی بہن دی جگہ دے دی تھوڑے جے اڑا ہو جاؤ ذرا تھوڑے جے تے بیٹھ جاؤ تسی بھی پروانی ہو بیٹھ جاؤ آخر تسی سننا آئے ہو اللہ تہاڈی محبت قبول فرمائے آج ایک جان بوجھ کی عمران خاطر آ کر کے کھلوتا رہے تو پھر میرا قصور کوئی نہیں اشتہار دا عنوان حمد و نعت کی عنوان حمد و انہاں کو زور ہور لاؤ حمد و پورا نہ بولو محفل پہلا کی ہے حمد بیان کر گئے نے پسروری صاحب اور نبی دی نعت بیان کرنی ہے یزدانی نے انشاءاللہ اللہ اکبر اللہ اکبر یزدانی صاحب زندہ باد جیڑے وہ لوگ کے آندے نے نا کہ وہابی نبی دی نعت نہیں پڑھ دے وہ آج ذرا نوٹ کر لو موبائلہ والی ہو تسی بھی ریکارڈ کر لو تے کر پچھا دے آجے سارا قرآن آیا تے نبی دی نعت وچ آیا نعت دا مان ہے نبی دی تعریف حمد دا مان ہے اللہ دی تعریف میں جیڑا مقام شروع تو پڑھے ہے نا ذرا او دے وال غور کر لے آجے اتیان میرے وال رہے انشاءاللہ اونا بیکار تے رائے گا نہیں جائے گا اتیان کر لو ذرا اللہ فرماندے نے علم نشرح لک صدرک ایک حرف کاف لا کا لا چھوٹا کاف کتاب والا تے حرفاں وال ذرا دھیان کریا جے پڑھے لکھی ہو تسی قصوری علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک لک جڑا اس پیر دا مرید بولے ورفعنا لک ذکرک اے میرے سونیا تیرے ذکر نو تیرے لئی لاکا تیرے لئی تیرے ذکر نو تیرے لئی بلند کر دی اللہ یہ کیوں آکے آئی آواز ہوندی ہے یزدانی میرا نبی جدو طواف کردا سی کعبے دا تے میرا نبی آندا سی لبیک اللہم لبیک نہیں آواز وابیاں نہیں آئی لبیک اللہم لبیک لا شریک لک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لا شریک لک لا شریک بولو
گونگے ہو نہیں جو پڑھنا ہوندہ ان الحمد والنعمت لک والملک لا شریک لک. ادھر آ کے رب نے جواب کی دیتے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. اے میرے محبوبہ میریاں حمداں تو بیان کردہ جا تیریاں نعتاں میں رب بیان کردہ جاواں گا. اے میری محبوبہ تو میرے نامو بلند کردہ جا میں قدم قدم تے تیرے ذکر نو بلند کروں گا. اللہ کی ناکو کرے گا. آواز آندی ہے اللہ فرماندے نے اِنَّا آتَيْنَا کل کوثر فصل لربک وانحر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. کتے اللہ فرماندے نے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی. لفظ لک آ رہا ہے وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یؤتیک ربک فترضی الم یجدک یتیما فآوی ووجدک ضالا فہدی ووجدک عائلا فأغنی فأما الیتیم فلا تقہر وأما السائل فلا تنہر وأما بنعمت ربک فحدث. واہ میری ٹھنڈی قوم. نعرہ تکبیر اللہ اکبر اللہ اکبر مصطفیٰ زندہ باد مصطفیٰ زندہ باد میرے ربانی زندہ باد اکرم صاحب یزدانی زندہ باد علی قرآن زندہ باد حمدنات زندہ باد. آواز آندی ہے وَرَفَعْنَا لَكَ. جڑا نبی دے ناتے نہیں بولدا بد نصیب بد قسمت بدبخت ستے نصیبہ مال ہے. وَرَفَعْنَا لَكَ. اے مسجد گونج اٹھے جڑا نبی دا مرید ہے انہوں رب دی قسم بولے وَرَفَعْنَا لَكَ. ہاتھ چوک کے وَرَفَعْنَا لَكَ ذکر کا. اے میرے محبوبہ اسانے تیرے ذکر نو تیرے واسطے بلند کر دیتا ہے. اللہ کنا کو بلند بابا جی سمسام گل کر گئے فرماندے کی نے کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سن. ایک باری پھر پیار نال جڑا اس نبی دی شفاعت چاہندا ہے پھر پیار نال سجی ہاتھ وچ مالنامہ چاہندا ہے پھر پیار نال نبی دی ہتھاں چوں حوض کوثر چاہندا ہے پھر پیار نال جنت دا داخلہ چاہندا ہے پھر محبت نال تے جنت وچ رب دا دیدار چاہندا ہے. سبحان اللہ. آواز آندی ہے وَرَفَعْنَا لَكَ. سارے بولنا ہے جڑا اس پیر دا مرید ہے جڑا اس نبی دا امتی یہ بولے
ورفعنا لك ذکرک، اللہ ذکر کدوں دا بلند کیتا ہی، فرمایا کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سن، او جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، رب لکھ دیتا سی ختم رسالتاں دا، مٹی آدم دی اودوں اجے گوئی ہوئی سی، تے آیا سارے جہان دا چن بن کے، سبحان اللہ، کنی کو جگہ دا، کنی جگہ دا، چونیاں دا، ٹھینگ موڑ دا، پتوں کی دا، قصور دا، ملتان دا، پائی پھیرو دا، اور نہیں نہیں نہیں، تیرا پیر ایک ٹاری دا، ایک پنڈ دا، ایک شہر دا، ایک تحصیل دا، ایک ضلع دا، ایک ڈویژن دا، ایک صوبے دا، ایک ملک دا، اہل حدیث دا پیر جیڑا ہے وہ ایس جگ دا بھی پیر ہے، اگلے جگ دا بھی پیر ہے۔ تکبیر، رحمت للعالمین، امام عالم، امام دین، میرا پیر کہہ ہے آیا سارے جہان دا چن بن کے، نبی دی نات دی، نبی دی نات، آیا سارے جہان دا چن بن کے، وچ بائبل جدی پیش گوئی ہوئی سی، تے سمسام اس زمین نو پاگ لگے، اور جیڑی کئی مدتاں دی موئی ہوئی سی، آمینہ دلال آیا آقا پیدا ہوئے، آواز آندی ہے لقد من اللہ، گلے نو پیرے ذرا سیٹ کرو، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ تیرا ترجمہ میرا قائد یزدانی شہید کر گیا، آنکھو رحمت اللہ، تو اڈے شہر چکے اندر رواج نہیں، نہ آنکھو تو اڈی بڑی کیڑا کسے آنکھنا پھر رحمت اللہ، پھر آنکھو رحمت اللہ، اللہ کروڑا رحمتہ نازل فرما۔ ترجمہ سناما ترجمہ، اور سنو او قصوریو، تسی بھی بڑے مولوی سنتے ہو ٹھمکے لانا لے، ہاں مولوی بھی آئی اندر شیروانی پا کے میک اپ کر کے، جلسہ نہیں کرن چلا، مجرا کرن چلا، تو کئی آندے نے آ بڑا سوادی یا
ایک ٹکٹ تے 2 نظارے تقریر بھی سن لئی ٹھمکے بھی سن لئی تے یزدانی نو نہ سدیا جے اے بڑا خطرناک جے اینو نہ سدیا جے پتہ ہے انہیں حق گل کرن تو مڑنا اب بولو تے صحیح مڑنا اللہ اللہ میں گالے دسن لگا سا کہ ساڑھے بابے قسمت اپنی اپنی بابا جی قسمت مولانا قسمت چیئرمین صاحب قسمت بھائی عبدالرو بولو ذرا قسمت اور کسے دے اسے ہیر آئی کسے دے اسے کھیر آئی رانجے نو ہیر لے گئے ملا نو کھیر لے گئے تے کئی مولوی نے وہ تقریر کر دیا دے الحمدللہ اللہ دی رحمت دے نال میں ہیر وارث شاہ بھی ٹاپ کیتی ہے میں کہا انج ہیر دی تعریف کردا جی میں دی بیبے لگ دی او کسے دا پاپا ہیر لکھ کے گیا کسے دا پاپا دوڑے تے مائیے لکھ کے گیا ساڑھے بابے قرآن تے حدیث دی تفسیر لکھ کے گئے قسمت اپنی اپنی بولو قسمت اور بولو قسمت اپنی اپنی اور جڑے مولوی آندے ہیں نا ہیر میں ٹاپ کیتی ہے انہاں لانتیاں واسطے میرا پیغام ہے جدے ہاتھ قرآن حدیث ہوئے نہیں اجے بھی ستے ہو جدے ہاتھ قرآن حدیث ہوئے او دی قسمت دی کی ریس ہوئے او لیلا تے مجنون کی سمجھے او سسیاں تے ہیرانوں کی جانے آج دے ہاتھ مسلم بخاری ہے میرے وقت تک آج دے ہاتھ مسلم بخاری ہے او دے گولت دولت ساری ہے او کنز کدوری نو کی سمجھے او سسیاں تے ہیرانوں کی جانے تو فرماندے کی نے توحید تے قائم جان جدی میرے وال تک میرے والا اور دنیا والے توحید تے قائم جان جدی کسے اگے نہیں نیمی آن جدی توحید تے قائم جان جدی کسے اگے نہیں نیمی آن جدی تیرے خنجرانو کی سمجھے تیریاں جیلہ مقدمیانوں کی جانے اور جدے ہاتھ قرآن مجید ہوئے تے حدیث دیوی تائید ہوئے سمسام میدان دا مالک ہو تیرے مشرک شریرانوں کی جانے اطیع اللہ اطیع رسول اطیع اللہ اطیع رسول اللہ تو انو بھی زندہ رکھے زندہ جڑے ہو آمین کہہ دیو اللہ تو انو بھی زندہ رکھے تے میں دس رہا میرے آقا دنیا تے آئے بولو آقا دنیا تے مان دے ہو ایویں لوگ کی آندے نے بھابی نبی دی میلاد نہیں مان دے
اور میلاد دا مان ہے پیدائش میلاد دا مان ہے تے سارے نبی دی پیدائش مان دیو ہاتھ چوک کے بولو مان دیو ہاتھ اٹھا کے بولو مان دیو تے نبی پیدا کتھے ہوئے بولو تے تو اٹھے شہر چ لکھیا چوک میلاد النبی اور کو گال سمجھ آئی جے کہ پہلی بھی گئی جے مولوی اپنے منڈے دا ڈیلیوری کیس بیوی نو بند کمرے جے تے نبی دی پیدائش چوک وچ چوک میلاد النبی اور کو سمجھ آئی جے کہ پہلی بھی گئی جے اللہ اس قوم نو ہدایت عطا فرما نبی اس چوک سے پیدا ہویا یہ دا معنی ہے بندہ چوک میلاد النبی نبی دی پیدائش والا چوک میں تے رمضان تو پہلا ایک مہینہ رہ کے آیا نا مکے مدینے اللہ تو انو ہی لے جائے ہولی آنکھو قبول نہ ہو جائے کتے اگو رمضان آ رہا قبول نہ ہو جائے کتے چیئرمین صاحب ہی رہ کے آئے نا تے میں ایک دعا کرا تو اڈا کرا یور لگنا تو سا دے آمین بھی ستمائی آکھنی ہے آمین آکھو گے انہوں اللہ دی عزت دی قسم ہے آکھو گے آمین لفظ پھر سمجھ دیو کنو آندے نے پھر اس ٹپنی تو اڈھنے لو تیز ہے ٹیر نہ کس کس کے نہ یہ بولن جو کے بھی نہیں رہے ہونے پھر دا کی مان ہے مڑ کے یعنی دوبارہ میں ایک دعا کر لگا جے تے ساری تقریر دا نچوڑ جے نچوڑ پھر کوئی ایسا کرم کما مولا ایتھے ہی پتہ لگنا کنے قصور دے پھیرے پانے نے کنے لاہور دے کنے پاک پتن دے تے کدھا مکے مدینے جان نو دل کر دے پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکے مدینے پوچھا مولا پھر کوئی ایسا کرم کہہ لو پھر کوئی ایسا کرم پھر لفظ بولو نا پھر کوئی ایسا کرم کما مولا پھر کوئی ایسا کرم انہوں اللہ دی عزت دی قسم ہے جڑا نہ بولے انہوں رب گنگا کرے جڑا رب دے نہ بولے پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکے مدینے پوچھا مولا کریے طواف بیت اللہ دا پج پج کے چیئرمین صاحب کریے طواف بیت اللہ دا پج پج کے نالے حجر اسود چمیے رج رج کے پڑھیے ایک تے لکھ بنا مولا پڑھیے ایک تے لکھ بنا مولا پھر کوئی ایسا کرم پھر وہ تو اڑے لو دوجا ٹبر تیز ہے وہ نا انجن سٹارٹ ہو کے اتھے ہی تے ڈبے اگے ہیں تو انہوں تکا لاندے رہی ہے تسی آندھی ہو آپ پہ پیچھے جانا ہے ایسی تھی اتھے ہی پھسے ہو ایسا نہیں ہو بولنا جیسا بولنا تو تینوں کیوں سدیا
پھر کوئی ایسا کرم اللہ قبول کر لے پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا ویزے لے کے خلیل دے جاندے نے ڈیرے اوے ساڈی قسمت ساڈے نصیب ایتھے کی ایک کلندری بیڑا پتہ لگے سارے باندر ہی بس سے ڈکے ہیں جھولے لال بچ گئے تے جھولے لال پھڑے گئے تے بوتھے لال واہ قوم چنگا دھیانے لایا پر اسی کی آنے ویزے لے کے خلیل دے جاندے نے ڈیرے لوکی جاندے نے اوتھے چاروں چفیرے بابا نشے نے اوتھے شاموں سویرے چیئرمین صاحب تو انہوں رب دی قسم میں بول کے دسے آجے جدو مغرب عشاء تے فجر دا ٹائم ہوندا ہے او دو دن نالو زیادہ منظر پیارا ہوندا ہے جدو لیٹاں جگمگ کر دیاں نے نا تے او کعبے دا گلاب کالے رنگ دا کلا ایسا کپڑا جیڑا انج کھچ دا انج اپنے وال انج اپنے وال اپنے وال اپنے وال اپنے وال ویزے لے کے خلیل دے جاندے نے ڈیرے لوکی جاندے نے اوتھے چاروں چفیرے واوا نشے نے اوتھے شاموں سویرے اگلی گل تے پتہ لگنا کدا جی کردا جان لو بھائی ابترو میرے وال ذرا تیار اگلی گل تے پتہ لگنا کدا دل کردا ساڈی پھر فلیٹ اڑا مولا ساڈی پھر فلیٹ اڑا مولا پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا اگلی گل سن والی جے پروانے ہو ایتھے مہمان دا انید گزر گئی ہے نا تسیہ نے مہمان آئے یزدانی صاحب حافظ صاحب چیئرمین صاحب ملک صاحب مولانا حاجی صاحب سیون اپ پینی جے سپریڈ پینی جے ڈیو پینی جے پیپسی پینی جے کوک پینی جے کہ بڑھیاں علی مرینڈا پینی جے سٹنگ پینی جے کہ یا کترینہ کیف علی سلیس پینی جے ہے اور پوچھنے ہیں نا اسی کی پینا جے تے میں کی آنا آسولا لکھ کے لے جا یزدانی بھی زبان چو نکلے آڈیو پیپسی کولے کس کم دے ڈیو پیپ زندہ باد زندہ باد زندہ باد اللہ اکبر اللہ اکبر اللہ انہوں کتاب و سنت دا عالم بنا چکو ہاتھ چکو ہاں ٹنڈے جے چکو ہاتھ جان بھی قربان ہے جان بھی قربان ہے جان بھی قربان ہے جان بھی قربان ہے پاکستان کا مطلب کیا پاکستان کا مطلب کیا میرا رشتہ کیا بیت اللہ سے رشتہ کیا نبی سے رشتہ کیا
اور مکے مدینے واسطے کٹ مرنا پیا تیار ہو؟ ہاتھ چوک کے بولو تیار ہو؟ ہاتھ اٹھا کے بولو تیار ہو؟ حضرت الامیر پروفیسر ساجد میر صاحب کے حکم تے امیر المجاہدین حافظ محمد سعید صاحب کے حکم تے اہل حدیث دا بچہ بچہ کٹ مرے گا، لیکن مکے مدینے تے آنچ نہیں آن دے گا۔ اسی مکے مدینے تے دشمنانو تیو بالا کر کے رکھ دیاں گے، انہاں دا نام و نشان مٹا دیاں گے، انہاں نو اسی عبرت دا نشان بنا دیاں گے۔ اسی سب کچھ قربان کر سکنے ہاں، مکے مدینے تے آنچ آن دیاں گے۔ اللہ اکبر سبیلنا سبیلنا الجہاد سبیلنا سبیلنا الجہاد سبیلنا سبیلنا الجہاد طریقنا الجہاد۔ ہاتھ چوک کے 5 نعرے اللہ تو گواہ بنا کے سبیلنا سبیلنا اللہ تو اڈی محبت قبول فرمائے۔ اے جڑے لوگ سمجھ دینے نا اسی مکے مدینے تے قبضہ کر لانگے، ساڑھے کو لسر ہے جڑیاں سا رکھیاں نے انہاں چوں انگور نکل دینا، جڑے تسا اپنی بیبے نو جا کے کھوانے نے، اور تسا لڑنا تنخواہ واسطے، اساں لڑنا رب دی رضا واسطے۔ اے 17 تاریخ نو لاہور مرکز دے اندر حضرت الامیر نے اجلاس بلایا مجلس عاملہ دا، او دے بعد ملک دے اندر تحفظ حرمین شریفین ریلیاں کانفرنساں منعقد ہون گیاں، او دے وے شامل ہوو گے انشاءاللہ اسی شامل بھی ہوواں گے، جاننا بھی پیش کران گے۔ اسی دودھ پینے مجنو پتر نہیں، اور ملک پاکستان دی پاک فوج نو سلام پیش کرنا۔ جنرل رحیل شریف صاحب، تیری جرات، تیری دلیری، ایمانداری، بات ضمیر ہون دے ناتے تیری عظمت نو سلام پیش کرنا۔ اور شاہ سلمان نے بات کہی ہے کہ جدو تسی انہوں ریٹائر کرو سانو دے دیو، جڑا ساڈا 22 ملکان دا اتحاد ہے انہاں ساریاں فوجان دا سربراہ سی جنرل رحیل نو بناواں۔ اور جنرل رحیل شریف صاحب تساں انڈیا نو کیا او مودی
जिन्हें कश्मीर च कतलेआम शुरू किया ओदे गुमाश्ते सुन ले खुदा दी कसम जिदन असा हथियार चुक ले इंडिया दी फौज दा नामो निशान मिट जाएगा 2.5 करोड़ अहले हदीस जिदन मैदान अमल च निकल पे गां दा मूत्र पीन वाले नजर आने गां साडी मां है गां दा मूत्र पींदा ही ते मैं क्या जे गां तेरी मां है ते वहड़ा तेरा प्यो क्यों नहीं और गां दा मूत्र पीन वाले साडा मुकाबला करन ते गल मैं सुनान लगा डीयू पेप्सी कोल किस कम दे भुल गए अगला जुमला तुहानू जगा देगा आपे डीयू पेप्सी कोल किस कम दे मंगा टूटियां कूलर जम जम दे जिदा दिल करता जान नू फिर बोलेगा डीयू पेप्सी कोल किस कम दे मंगा टूटियां कूलर जम जम दे साडे वगदे हंजू तां थम दे हरम पौड़ियां फेर चढ़ा मौला फिर कोई ऐसा करम कमा मौला फिर कोई ऐसा करम कमा मौला सानू मक्का मदीना दिखा मौला ते गल सुन लो जरा जेड़े मस्जिद नबवी मीनारे ने तू तो इत्थे ही बना के फेरे पा लेने ना इत्थे ही ओनू मदीना ओनू मदीना ओनू मदीना तेनू मदीने दी कदर दा की पता है लैटरिन खलो के मदीना बाहर खड़ो मदीना खड़ा है वो अंदर वड़िया हुंदा है बाहरों आंदा मदीना वो अंदरों आंदा मदीना असल ना किसी पठान दे ढाए नहीं चढ़िया जी वो ना दुबई के अंदर पठान चला गया तो दुबई भी अरबी बोलते वो बंदा पेशाब करन अरबी अंदर वड़िया सी ओनू मोबाइल फोन आ गया एक आ बड़ी भैड़ी बीमारी है मैं ते ना आ जेड़े आ मैसेज करने वाले ना चैट कर मैनू ते नाम ही नहीं आंदा अल्लाह तेरा शुक्र है बचा के रखे आई पता नहीं रोटी किवें खांदे ने ते लैटरीन च किवें बहिंदे ने आ कुरान मेरे हाथ में जे मेरा एक दोस्त सी मैं कोई किताब दा काम करवाना सी लिखवाना सी वो कंप्यूटर दा काम करदा सी और मैं फोन किया कहन लगा मैं 15 मिनट बाद आया वो 20 मिनट लंघ गए मैं बेटे नूं भेजिया थले मैं क्या बेटा पता करके आया नहीं वो मैं बैल ते बैल दे जावां तो ओदा अगों मैसेज आया कि मैं बाथरूम में बैठा खुदा दी कसम मैं सिर फड़ के बह गया वाह मैं क्या वाह रब्बा कैसी है वो ना तुम दसन लगा वो अरबी अंदर वड़ गया पेशाब करने वास्ते ते ना उन फोन आ गया तो उन्हें उन अरबी च गल करनी सी ते तुहानू पता है ना पठाना दा कोचियां दा दिमाग खराब है नहीं समझते इमरान खान लो जदों सुता उठदा हुण मैं तीजी करनी है तो हुण तीजी करनी है ना तो जनरल रहील शरीफ नूं कोल भाई फिर ना आखी धांधली हो गई है अजे नहीं कीती आंदा हुण करनी है हुण नहीं तलाक देंदा ओ अंदर बह के फोन पिया करे गल्लां पिया करे ते बाहर खलोता सी कोचा उन्हें समझा कि अंदर लैटरीन च बह के कुरान जीत पिया पढ़दा उन्हें मारिया धक्का बुए नूं बुआ तोड़ के ला लितर लिया और खाना खराब की बाजी तिलावत भी करती है पेशाब भी करती है इन्हां दा कोई पता नहीं लगता बस नसवार रखन दी देर है दर मर
جڑے مسجد نبوی میں نعرے نے تیری رحمت باغ کھلارے نے تھاما ملیاں نبی پیارے نے اور تو انو ٹوڑیاں لے ملے نو کی ٹھنڈ لگی ہے تسی بھی بولو تھاما ملیاں نبی پیارے نے نالے صدیق فاروق سہارے نے اوتھے کملے وانگو رلا مولا اوتھے کملے وانگو رلا مولا پھر کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک تلک بنا مولا آویخ لینا میرے نبی دیاں تعریفاں ناتا رب بیان بیا کر دے کتے اللہ فرمان دے میں قرآن کو لو پوچھے او قرآن میرے نبی دی تعریف دس ذرا نبی دی نات بیان کر قرآن آندہ نبی دے دندہ دی گل سننیا تے پڑھیا والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم میں قرآن نو آکھیا نبی دے نک دی گل کر قرآن دا نور والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ ترجمہ بابا جی کی کر دینے بات میں سناواں ایک ایسے ماجبین دی او چونیاں والے سن لا کلام ربانی زبان یزدانی ترجمہ سن لے بات میں سناواں ایک ایسے ماجبین دی جگ دے حسینہ کولوں بد کے حسین دی وضحا دا چہرہ او دے چہرے دی کیا بات ہے زلفان دے کولوں شر ما جان دی رات ہے سجے دستار اونو میرے وقت تک سجے دستار اونو تاہا یاسین دی سجے دستار اونو تاہا یاسین دی جگ دے حسینہ کولوں ود کے حسین دی میں آکھیا قرآن میرے نبی دے چہرے دی گل کر قرآن اندے وضحا میں آکھیا نبی دیاں زلفان دی گل کر قرآن اندے واللیلی اذا سجا میں کہیا سینے دی گل کر قرآن اندے علم نشرح لک صدرک میں آکھیا نبی دی پیشانی دی گل سنا تے قرآن اندے قد نرا تقلبا وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا میں آکھیا قرآن اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد میں آکھیا قرآن قرآن میرے نبی دی زبان دی گل سنا تے قرآن اندہ والنجم اذا ہوا
سمجھ آ رہی جے اے وہ ایتا نے کہ جیڑیاں ایتا پڑھن دے بعد کم از کم 40 منٹ دے بعد میرا قائد شہید ہو گیا. سنا دیا آواز ہوندی ہے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوا. او لوکی بازاراں چ ننگیاں دے سجے کھبے نچ دے ٹپ دے پنگڑے پاندے لڈیاں پاندے تمالا پاندے شرم نہیں کردے. او وہابیا کنا ٹھنڈا ہو گیا تو قرآن سن کے سبحان اللہ نہیں کہندا. والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوا ان هو الا وحی یوحی علمہ شدید القوی ذو مرۃ فاستوی وهو بالافق الاعلی ثم دنا فتدلی فکان قاب قوسین او ادنی فاوحی الی عبدہ ما اوحی ما کذب الفؤاد ما رأى افتمارونہ علی ما یری ولقد رآہ نزلۃ اخری عند سدرۃ المنتہی. میرے قائد نے آکھنا میرے وقت تک لے قرآن دی زیارت کر لے تے سینے چ ٹھنڈ پا لے. آ ویکھ لے سن لے چن لے تے گلے تے ہار بنا لے چولیاں دی زینت کر لے. آواز ہوندی ہے اذ یغشی السدرۃ ما یغشی ما زاغ البصر وما طغی لقد رأى من آیات رب الکبریٰ. اور نبی دی نات قرآن چو کتے اللہ فرمان دے نے یا ایوہ المدثر نبی دی چادر یا ایتے پتر تھی نے چادر لئی ہوئے نا ہوتے تے ماں دیئے پترہ تینو چادر بڑی سونی لگی ہے تی یہ دوپٹہ تینو بڑا ہی سونا لگ گیا تے رب نو بھی پیار آیا نا تے رب کی آندہ جبریل جاگے اگیا ایوہ المدثر سبحان اللہ اے سونی چادر والیا ہائے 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 یا ایوہ المدثر یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر فاذا نقر فی الناقور. یہ تے نبی دی چادر دی گل ہے نا تے نبی نے کمری لئی ہوتے اللہ فرمان دے نے یا ایوہ المزمل یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ او چونیاں والیا
سن لے او زد علی ورتل القرآن ترتیلا تے کتی اللہ کی آندے ہیں علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک یہ دا ترجمہ بابا جی کی کر دینے سیرت تے صورت کمال اس دی سیرت تے صورت ساڈا پیر ساڈا سیرت بھی سونی تے صورت بھی تیرا چن پیر پاویں گرہ نہیں لگا ہوں تے پاویں لوکی ملی ہو تے میرا پیر سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملدی نہیں مثال اس دی لکھاں دے پجاریاں نو ایک دا بنا گیا جگاں دے پیر سارے جگ نو جگا گیا جیڑا جاگیا نہ بولے گا جگاں دے پیر سارے جگ نو جگا گیا کتھے لکھے ہے او جگاں دے لکھاں دے پجاریاں نو ودائیاں اللہ بیزنی وسراجم منیرا آئی میرا پیر تے گل سن لو علم نشرح لکو سینہ میرے پیر دا کلی آئے تے صحیح تینوں تی عادت پئی ہے روز سویرے سپیکر کھول کے لب کے لے آما کتھوں تیرے نال دا گنڈیاں رنہ طرح روز نمیں لبنے ایمان نے ایک گل دستے جب بزرگو حاجی صاحب وڈیرے بندے پڑھے لکھے بیٹھے ہو قسم جو کار ہو گئے تے جنانی گوانڈیاں تے کوٹھے ٹپ دی پھرے تے لتا ہی کھانے وہ بول دے نہیں خامد ہوئے کار او گوانڈیاں دے کوٹھے ٹپے تے گوتی منوانی سو اور ظالمہ حاضر بھی آنے ناظر بھی آنے تے لبنا گیرانوں میں پلے گیران دے پڑھنا بیعت ہو رہا دی کرنا ساٹھے غلبے اسی کول نہیں من دے حاضر نہیں من دے ناظر نہیں من دے زندہ کول نہیں من دے موجود نہیں من دے دنیا دیے تھے نہیں من دے آقا دنیا تو چلے گئے ہیں تو کول بیٹھ کے روز نمیں لبنے اسی کول نہیں من دے زندہ نہیں من دے موجود نہیں من دے حاضر نہیں من دے ناظر نہیں من دے تیرے باوجود نبی موسیٰ وال نبی یوسف وال تکنا بھی گناہ سمجھنے تو کی گنڈیاں رنہ طرح کھامے انڈا میں خسم دا اکھ مٹکے گیرانو ساڑھے نہ آٹا نہ لایا کرو تُسی اینے جو کے پتر علم نشرح لکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا
ہن دوویں ہاتھ چوک کے سبحان اللہ آکھنا جے اس پیر دے مرید نے آکھنا علم نشرح لوگو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ ساڈے پیر دا جیڑی گلی گیا ساری گلی مہکا گیا للکارے یزدانی زندہ باد زندہ باد جیڑی گلی گیا ساری گلی مہکا گیا جگاں دے پیر سارے جگ نو جگا گیا سن لینا ذرا اور میں تے کی آنا میں تینوں تے قرآن چو دسے ذرا نبی دی حدیث وچوں صحابی دی زبان چو کی دی کلام صحابی دا زبان وہابی دی مسئلہ کہنے حدیث مسئلہ کہنے حدیث مسئلہ کہنے حدیث زندہ باد زندہ انہاں نو پانی پیا لو انہاں دے صاحب مکے جے چلیے چانن کری ارے چانن کری خطیب صاحب نے ایک نیچے چل پی اللہ نے منو توفیق بخشی میں حرم مکہ چے 6 درس دیتے سبحان اللہ اور حرم مدینہ وچ 2 درس دیتے میں آکھیا اللہ تیری قدرت تیری رحمت اللہ یہ تیریاں ہی قدرتاں نے نا یزدانی باہر ہوئے جے پولیس کو لو بچیا ہوئے جیلے نہ گیا ہوئے تے جلسیاں چے بھی قرآن تے جے جیلے چلا جائے تے اوتھے بھی جیل چے بھی جمعے پڑھانے نے تے قرآن جے مکے آیا تے قرآن مدینے گیا تے قرآن مقدمے سن داسو کنے نے ہن دس دیئے کہ دوبارہ کرانے جے 70 کو تے پھگا چکے آتے ہن باقی اور کنے کرانے جے اللہ اللہ فخر نہیں ریاکاری نہیں ایس کتاب دے اتارن والے دی قسم اٹھا کے کہنا وڈیریو تو انو رب دی عزت دی قسم جے دعا کر چھڑے آجے لفظ یزدانی لکھوانا سوکھا نبانا اوکھا نامہ دیاں لاجہ رکھنیاں مولویاں نے نا لکھوا کے کوٹھیاں بنائیاں نے کاراں بنائیاں نے ہر سال فخر ناندے نے نوے ماڈل دی کار لئیے پترو تسی ایتھے للو اسی رب کو لو جنت چے للہ ہوں انشاءاللہ جدو میرا نبی دنیا تو گیا سی کنے میرے نبی دے مکار سانا کرنیاں تبلیغات مکانے ریٹ کرنیاں تبلیغات مکانیاں فیساں اے دین بیچن واسطے ٹرے ہو اے قیامت نو فیصلے ہون گے بقول شاعر میرا ہر دل تیری ہر رات سے اچھا ہوگا میرا ہر شعر تیری ہر بات سے اچھا ہوگا پوچھ لینا اپنی ان چمکتی ہوئی آنکھوں سے اور میرا جنازہ تیری برات سے اچھا ہوگا
اور پترو فیصلے تے جنازیاں تے ہون گے کہ کنہ نے جماعتاں نو اپنی ذات واسطے استعمال کیتا تے کنہ نے اپنے آپ نو دین واسطے وقف کیتا. کوئی بات کھڑے ماں دا بات کھڑی کرے ماں دا پتر کو مولوی جنہیں میرے جنیاں جیلہ مصیبتہ کٹیاں ہون مقدمے برداشت کیتے ہون اور ایس کتاب دے اترن والے دی قسم جے انہاں سارے وچوں ایک بھی ذاتی نہیں سارے دین واسطے تے رب کوئی نہ کوئی تے قبول ضرور ہی کرے گا نا انشاءاللہ. کہہ دیو کہہ دیو کہہ دیو تے اسا باز آ جانا اسا قرآن سنان تو پیچھے ہٹ جانا جب تک جند چے جان رہنی ہے اس منہ چے زبان رہنی ہے ہاتھ وچ قرآن رہنا. میں یزدانی شہید دی آواز لے کے گلی گلی نگری نگری کریا کریا بستی بستی شہر شہر اللہ دی توحید دا نکارہ کھڑکان دیا رہنا تے نبی دی سنت دا پھریرا لہران دیا رہنا عظمت صحابہ دے ترانے گاندیا ہی رہنا اپنے مسلک دا ڈنکا بجان دیا ہی رہنا انشاءاللہ. اللہ اکبر بے شمار بے شمار بے شمار بے شمار ہم تمہارے ساتھ ہیں جان بھی سن لو ذرا سن لو قرآن زبان صحابی دی شان نبی دی الفاظ صحابی دے زبان وہابی دی. آقا فرمان دے نے کیڑا جیڑا مکے والیاں نو جواب دے وے انہا اخیر کر دیتی ہے. واہ حسان رضی اللہ تعالی ہولی آکھو رضی اللہ تعالی یزدانی شہید فرمایا کرتے سن وابیاں دا صحابیاں دا گہرا تعلق ہے وے جیدہ ہے وے بولے ہے وے تو میں تے گل کر لگا ماں اور جیڑے جیڑے آقا دے لڑ لگ گئے ساؤں رب دی انانو پر لگ گئے اور جیڑے جیڑے آقا دے لڑ لگ گئے ساؤں رب دی انانو پر لگ گئے. چیئرمین صاحب کیویں آقا معراج دی رات اسمانہ تے گئے نے جنت الفردوس سے چل دینے پے جتیاں دی آواز آ رہی ہے چلن دی. آقا فرماندے نے من ہاؤلائی یا جبرائیل جبرائیل آواز کا دی جبرائیل آندے نے محبوب جی اے تو اڈا بلال زمین تے بے اٹھڑ آواز جنت سے آ رہی ہے. بلال نبی دا صحابی گرج کے بولو بلال نبی دا تے علامہ احسان وہابی. اوے تماکا لاہور ہویا شہید ریاض ہویا جنازہ مسجد نبوی چے ہویا تے دفن عثمان دے قدمہ چے ہویا. آقا آندے نے کیڑا جواب دے گا حضرت حسان آندے نے آقا میں جواب دے آنگا. اور تے یارو جدو کوئی نبی دی گستاخی کرے او دو جواب دین والا بھی ہونا آواز نہیں آئی ہونا سارے بولو حضرہ ہونا او ہونا گستاخان دے بوتھے بند کرنے واسطے زبانہ نو لگاما پان واسطے ہونا چاہیے دا. حضرت حسان آندے نے آقا میں جواب دے آنگا. آقا آندے نے حسان کیویں دا جواب دیں گا تے آندے نے آقا
ایسا جواب دیاں گا قیامت تک کے دا کوئی جواب دے ہی نہیں سکے گا۔ آقا فرماندے نے میرا ممبر لے آؤ سینوے، ساری تقریر دا نچوڑ، محفل حمد و نعت دا نچوڑ سن لو۔ قرآن نبی دی نعت تے صحابی بھی نبی دی نعت پڑھ دینے، وہابی بھی نبی دی۔ اسی مامے ماسی پھپھی خالہ تائے چاچے بابے جنہوں نک پونجن دی جاج نہیں انہوں نہیں پھڑ کے وچ واڑ دیں گے۔ اسی بیوی نو بیوی دی جگہ رکھنے ہاں، ماں نو ماں دی جگہ رکھنے ہاں، ولی نو ولی دی جگہ، علی نو علی دی جگہ، نبی نو نبی دی جگہ، خدا نو خدا دی جگہ۔ ایمان نہ جواب دیو ہاں، اور بیوی نو ماں کیا نکاح رہندا، آواز نہیں آئی، ماں کیا نکاح رہندا، اور سن چونیاں والے جی میں بیوی نو ماں کیا نکاح نہیں رہندا، رب دے علاوہ غیر نو مشکل کشا کے ایمان نہیں رہندا۔ میرا مسلک ہے، میرا عقیدہ دمکے دی چوٹ بیان کرنا۔ حضرت حسان آقا میں جواب دینا، فرمایا ممبر لے آؤ بار، ممبر لے آندہ، آقا فرماندے نے حسان اتے چڑھ جا، آقا میری جرت ممبر تو اڈا ہے، فرمایا حسان میں حکم دے رہے ہاں، حسان میں سامنے بینا تو ممبر تے بے، تے بخاری دی روایت جے حسان ممبر تے بیٹھا، اسمانہ تو جبرائیل بھی آ گیا، تے حسان دی کنڈ مگر کھلو گیا، حسان نبی دی نعت پڑھن لگ پیا، تے جبریل حسان نو تھپکیاں دین لگ پیا۔ واہ حسان واہ حسان، تے حضرت حسان کی آندے نے وَأَحْسَنُ مِنْكَ، واہ شاہ عبدالغنی مرحوم اللہ تیری قبر منور فرمائے، وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِّن كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ تے اماں جی ایسا کی آندیاں نے لَنَا شَمْسٌ وَلِلْآفَاقِ شَمْسٌ وَشَمْسِي خَيْرٌ مِّن شَمْسِ السَّمَاءِ فَإِنَّ الشَّمْسَ تَطْلُعُ بَعْدَ فَجْرٍ وَالشَّمْسِ طَالِعُ بَعْدَ الْعِشَاءِ۔ حضرت حسان نے جو کیا وَأَحْسَنُ مِنْكَ، دھیان میرے بات میں گل مکان لگا جے، وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنِي، سونے میری آنکھ نے تو آڈے نالو حسین چہرہ ویکھے آئی نہیں، وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ، تو اڈے نالو ود کے حسین کسے ماں نے جنے آئی نہیں، خلقتا مبرأ من کل عیب کأنک قد خلقتا کما تشاء۔ بابا جی ترجمہ کی کرتے ہیں
آندے نے قد کاٹھ بن تر بناوٹ سن بابیاں کولو صحابی دی زبان دا ترجمہ قد کاٹھ بن تر بناوٹ ختم ہو گئی سونے تے ساری سجاوٹ کسے مانے ہو جیا چن نہیں او جنہاں جی میں اپنی مرضی مطابق ہے بنہاں مصور نے بس انتہا کر سٹی او مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دینا تصویر کٹی تے گل سن لے حسینہ جمیلہ دمو موڑ دیتا حسینہ جمیلہ دمو موڑ دیتا محمد بنا کے رب قلم توڑ دیتا یار زندہ صحبت باقی میں نال پاس اتفاق کرتا ختم کرنا اللہ کتاب و سنت عمل دی توفیق عطا فرمائے آبائی اس مسجد صاحب کا خطیب مولانا عبدالرشید شاہ صاحب جو اللہ نو پیارے ہو گئے نے اللہ انہوں جنت الفردوس سے اللہ مقام نصیب فرمائے ایک دوست نے لکھے ہے میری والدہ بہت عرصے تو بیمار ہے اللہ انہوں صحت کامل عاجلہ نصیب فرمائے بھائی بات سنو اج جنہ تسا زور لایا نا تو اڈی دند کسائی دا انتظام کیتا ہے تو اڈا پٹرول ڈیزل سی این جی دا انتظام کیتا ہے تے اپنے اپنے حصے دا کھانا کھا کے جایا جے تے جتیاں اپنی اپنیاں لے کے جائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اللهم صل علی محمد وعلى ال محمد كما صليت على ابراہیم وعلى ال ابراہیم انک حمید مجید اللهم بارک علی محمد وعلى ال محمد كما بارکت علی ابراہیم وعلى ال ابراہیم انک حمید مجید اللهم ايد الاسلام والمسلمین واذل الشرك والمشرکین اللهم اغفر لنا وللمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات اللهم الف بین قلوبهم واصلح ذات بینهم وبینهم وانصرهم على عدوك وعدوهم کی نام ہے اپنا قاری محمد عبداللہ صاحب اللہ میرے اسویر دا پیار محبت قبول فرما کہہ رہے نے میرے والدین رب نو پیارے ہو چکے نے اللہ انہوں جنت الفردوس سے اللہ مقام نصیب فرما اللہ انہ دی محبت انہ دی جرت انہ دا جذبہ پیار قبول فرما اللہ جنہ میرے بھائیاں نے بھائی عبدالحفیظ صاحب بھائی عبدالرؤف صاحب انہ دیگر رفقاء احباب جماعت سامعین منتظمین معاونین اللہ تمام دیاں بھائی کہہ رہے ہیں کہ میرے بھائی واسطے دعا کرو اللہ نو نرینہ اولاد عطا فرما اچھا بھائی یہ بھی ایک اعلان سن لو جنہ کل اولاد نہیں یا اس طرح ہوتا ہے کہ دوسرے تیسرے چوتھے ماہ بچہ ختم ہو جاندہ ہے وہ بھی میرے نہ رابطہ کر سکتے ہیں جنہ کل نرینہ اولاد نہیں وہ بھی میرے نہ رابطہ کر سکتے ہیں اللہ دے فضل و کرم نال او دی رحمت نال او دی رحمت تے یقین رکھ دیا صرف امید دی گل نہیں انشاءاللہ 2 خوراکاں دے بعد اللہ نرینہ اولاد عطا کرے گا تے جنہ کول اولاد نہیں انہاں واسطے بھی دعائی ہے انشاءاللہ وہ دعائی دیتی جائے گی نال کوئی عمل دسیا جائے گا انشاءاللہ اللہ انہاں دی چوڑیاں بھی ہریاں کر دے گا اور جیڑے کہ بچے
ہو کے پیدا ہو کے فوت ہو جاندے نے وہ بھی میرے نال رابطہ کر سکتے نے انشاءاللہ انہاں دا بھی علاج کیتا جاندا ہے میرے نال فون تے رابطہ کر سکتے ہو میرا فون نمبر جیڑا ہے او دے تے رابطہ کرنا ہے اور کسے نمبر تے رابطہ کیتیا میں او دا ذمہ دار نہیں سبحان ربک رب العزت عما یصفون اللہ جتنے مسلمان بیمار نے انہاں نو تمام نو صحت عطا فرما بھائی میرا بانجا عید والے دن 4 سالوں دی عمر ہے ایک موٹر سائیکل والا سائیڈ مار کے انہوں سٹ گیا او دی کھبی سائیڈ تو دماغ باہر نکل آیا ہڈی فریکچر ہو گئی اور کل انہوں ہوش آئی ہے جنرل ہاسپٹل دے اندر او دے واسطے دعا کرو اللہ انہوں صحت کاملہ عاجلہ نصیب فرمائے اور میرے واسطے دعا کرو کہ اللہ منو شوگر جیسی اس بیماری تو اللہ نجات عطا فرمائے ربنا تقبل منا انک انت السمیع العلیم جب تک انشاءاللہ یہ پروگرام ہوندا رہے گا اللہ زندگی رکھی تے انشاءاللہ حاضری دیندے رہاں گے تے تسی بھی اوندے رہو گے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین